اور گج کے بولو صدیق دا پہلا نمبر ہے خواب دے رب دی قسم ہے نمبر عطا کرن والا کائنات دا رب ہے کوئی شیعہ میرے صدیق دی خلافت تے کیچر اچھالے کوئی ذاکر صدیق دے امام تے کیچر اچھالے یہ روح زمین تے صدیق خلافہ راشدین اندرو پہلا نمبر نہیں جو صدیق دا عشرہ مبشرہ جو پہلا نمبر نہیں جو صدیق دا صحابیت اندر پہلا نمبر نہیں جو صدیق دا وفا اندر پہلا نمبر نہیں جو صدیق دا مال قربان کرن اندر پہلا نمبر نہیں جو صدیق دا جان قربان کرن اندر پہلا نمبر نہیں جو صدیق دا شگردی اندر پہلا نمبر نہیں جو صدیق دی محبت دا پہلا نمبر نہیں اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد ہنگن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریا حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد الرسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے لاکھوں کروڑوں درود و سلام ہو سب کہہ دو آمین۔ انشاءاللہ جو آج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا شان صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ پچھلے جمعہ دے اندر بھی شان صدیق اکبر دی شان دے حوالے نال گزارشات کی تھی۔ حج 22 جماعت الثانی ہے، حج دے دن حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن ہے۔ حج دے دن حضرت ابو بکر اللہ دے حضور جا پہنچے۔ حج دا او دن ہے جس دن دے اندر صحابہ تے دوبارہ یتیمیاں چھا گئیاں۔ حج دا دن ہو دن ہے جس دن ماں عائشہ دیا اکھا دے اندروں دوبارہ آنسواں دیا چھڑیاں لگ گئیاں۔ حج دا دن ہو دن ہے جس دن عمر دی اکھاں چوں آنسواں دیا چھڑیاں نظر آن گیا۔ وہ صحابہ نے مصطفیٰ علیہ السلام تو 2 سال بعد جناب صدیق اکبر دی وفات والا چہرہ تکیا۔ کون؟ ابو بکر رضی اللہ تعالی عنہ جنہاں اللہ پاک نے بڑیاں شاناں دے نال اس کائنات دے اندر مبعوث فرمایا۔ کون؟ ابو بکر اللہ ذوالجلال دے پیغمبر نے جنہاں کئی بار جنت دیاں بشارتاں سنائیا۔ خدا نام ابو بکر رضی اللہ تعالی عنہ۔ ایک دن دا منظر ہے، آمینہ دے لال علیہ السلام نے ہنج کھوئیں تے تشریف فرمانے دروازہ کھڑکان والے دروازہ کھڑکایا۔ آپ نے فرمایا ابو موسیٰ جا دروازے تے جا کے ویخ کون ہے دروازہ کھڑکان والا؟ فرمایا اللہ دے رسول ابو بکر آئے نے۔
فرمایا اندر بلا لے ابو بکر نو جنت دیاں بشارتاں سنا دے۔ کون ابو بکر ہے جنہوں اللہ دے رسول نے بار بار جنت دیاں بشارتاں سنائیا، ہودا نام جناب ابو بکر ہے رضی اللہ تعالی عنہ۔ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ اس مہینے دی حج 22 تاریخ نو جناب ابو بکر نے اللہ دی ملاقات نو جا پہنچے۔ پیغمبر علیہ السلام دے حجرے دے اندر میرا صدیق جا پہنچے۔ کون ابو بکر ہے؟ ساری کائنات واسطے نمونہ صحابہ نے، اور صحابہ واسطے اگر نمونہ کوئی نظر آئے گا تے میرا صدیق نظر آئے گا۔ ساری کائنات دے امام صحابہ نے، اگر صحابہ دا امام نظر آنگے میرے ابو بکر صدیق آنگے۔ ساری کائنات اندر اللہ رب دے نبی نے، اگر نبیان تو بعد انسانہ دے اندر سب تو افضل ترین شخص نظر آئے گا میرا ابو بکر صدیق نظر آئے گا۔ کون ابو بکر ہے رضی اللہ تعالی عنہ دی شام دا کیا کہنا، جو گھبراوے، جو پیغمبر نو حوصلہ دوے، اللہ قرآن بناوے، جو پیغمبر دے نال کلام کرے، اللہ قرآن بناوے۔ کعبۃ اللہ دے رب دی قسمے جو بچپن تو لے کے آخری دن تکر پیغمبر دا ساتھ نباوے، ہونو ابو بکر کہندے نے۔ جو قبر دا ساتھی بن جائے ہونو ابو بکر کہندے نے۔ جو حشر دا ساتھی بن جائے ہونو ابو بکر کہندے نے۔ جو حوض کوثر دا ساتھی بن جائے ہونو ابو بکر کہندے نے۔ جو پل صراط تو پیغمبر دے نال گزرے ساتھی بن کے ہونو ابو بکر کہندے نے۔ کعبۃ اللہ دے رب دی قسمے جو پیغمبر دے نال جنت دے اندر برابر جاوے ہونو ابو بکر کہندے نے۔ سارے اچھی آواز نال کہہ دیو رضی اللہ تعالی عنہ کنیا شانہ والا میرا صدیق نظر آئے گا۔ آؤ نا اللہ دے قرآن مجید تے غور فرما لو۔ اللہ دا قرآن ہم جو جناب صدیق دی صداقت دا اعلان کر رہا ہے۔ اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا محبوبہ اعلان فرما دو والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ اللہ پاک دا قرآن جناب صدیق دی صداقت دا اعلان کر رہا وے۔ اللہ فرماندے نے سونیا محبوبہ ہوشیار دی صداقت دا اعلان تے کرو نا۔ اللہ کے سیار دی صداقت دا کعبۃ اللہ دے رب دی قسمے آمینہ دے لال جدو اعلان نبوت فرمایا مکے والیوں اگر میں تو انو کہہ دوا ہے پہاڑی دے پچھوں ایک لشکر آن والا ہے آکے تو آڈے تے حملہ کر دوے گا، کیا اس بات دے اوپر یقین کر دے ہو؟ حمدے نے عبداللہ دے پتر پہاڑی تو پچھے رستہ کوئی نہیں آنے والا، اگر تو کمیں گا ہسی یقین کر لوانگے، اگر تو کمیں گا ہسی من لوانگے، کیونکہ ساری زندگی سونے اب تو جھوٹ نہیں بولیا، ساری زندگی تیری زبان جو غلط بیانیاں نہیں ہویا۔ آقا فرماندے نے اگر میں کہہ دوا حملہ تو آڈے تے لشکر آکے اچانک کر دوے گا، حمدے نے عبداللہ دے پتر ہسی ویکھن بھی نہیں جاوانگے، ہسی من لوانگے، ایب تے کافران دا بھی امام تے عقیدہ وے
ساری کائنات دے اندر اگر سچا نظر آئے گا عبداللہ دا پتر آئے گا. اگر روح زمین تے جن نے ساری زندگی کدے جھوٹ نہیں بولیا انہوں عبداللہ دا پتر امام کائنات سید الانبیاء امام کائنات امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد کیا جاندا ہے صلی اللہ علیہ وسلم. کافران دا عقیدہ عبداللہ دے پتر نے کدے جھوٹ نہیں بولیا. یہودیاں دا عقیدہ عبداللہ دے پتر نے کدے جھوٹ نہیں بولیا. پھر میں کہنا چاہنا او جدی صداقت دی گواہی کافر دین, جدی صداقت دی گواہی منافق دین, جدی صداقت دی گواہی قریش دے لوگ دین, ساری کائنات اندر اگر سچا نظر آئے گا عبداللہ دا جایا آمینہ دا جایا عبداللہ دا پتر نظر آئے گا. میرے مصطفیٰ نے ساری زندگی اپنی زبان جو نہ نبوت دے اعلان کرنے تو پہلے بھی تے نہ بعد اندر 63 سالہ زندگی اندر نہ رات نو نہ دن ویلے نہ جوانی چ نہ لڑک پان اندر میرے مصطفیٰ نے کدے جھوٹ بولیا اور نہیں جے بولیا. وہ سچے پیغمبر نے صدیق نو سچا کے آوے اور جدی زبان جو کدے جھوٹ نہ نکلے انہیں سچی زبان جو صدیق نو سچا کے ہے اور جنو ساری کائنات دی سچی زبان سچا کوے جنو ساری کائنات دیا زبانہ ایک پاسے میرے مصطفیٰ دا کہنا ایک پاسے کعبۃ اللہ دے رب دی قسم ہے اور جنو پیغمبر سچا کوے او دی صداقت کوئی شک کر سکدا اور جنو جبریل سچا کوے او دی صداقت شک نہیں ہو سکدا. جنو قرآن سچا کوے جنو رحمان سچا کوے اگر صدیق سچا نہیں پھر کوئی کائنات اندر سچ بولنے والا نہیں. اگر صدیق سچا نہیں کائنات اندر حق دی بات کرن والا کوئی نظر نہیں آئے گا. کعبہ دے رب دی قسم ہے اور جدی زندگی ساری دے اندر ایک جھوٹ نہ ہووے انہوں ابو بکر کے آ جاندا ہے اور جدی صداقت دی گواہی آمینہ دا لال دوے رب دا قرآن دوے. اللہ فرمان دینے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. اللہ پاک نے صداقت دیا آپ گواہیاں دتیاں نے. اللہ پاک دا قرآن صدیق دی صداقت نو بلند کردہ نظر آ رہا ہے. کون میرا ابو بکر رضی اللہ تعالی عنہ. ایک دن دا منظر حضرت عمر فرماندے نے اللہ دے نبی جی اس دنیا دے اندر توانو سب نالو زیادہ کدے نال پیارے. آقا فرماندے نے اللہ دی زمین دے اوپر مینو سب نالو زیادہ پیارے تے امی عائشہ دے نالے. مینو کائنات دے اندر سب نالو زیادہ محبت عائشہ دے نالے. فرمایا محبوبہ توانو مردان دے اندروں کدے نال پیارے. آقا فرماندے نے مینو مردان دے اندر اپنے ابو بکر دے نال سب تو زیادہ پیارے. مینو صدیق دے نال سب تو زیادہ محبتاں نے. او جی دے نال آمینہ دا لال پیار کرے تو کیوں نہیں کردا جی دے نال میرا مصطفیٰ محبت کرے. ظالمہ کیوں نفرت کرنا جی دے نال علی پیار کرے تو پیار کیوں نہیں کردا جی دے نال 1 لاکھ کمو پیش 44,000 صحابہ محبت کرن تو کیوں نہیں کردا جی دے نال اللہ پیار کرے تو کیوں نہیں کردا جی دے نال جبریل پیار کرے کیوں نہیں کردا
جدے نال اللہ دی ساری مخلوق پیار کرے ظالمہ کیوں نہیں کردہ آمین امدلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آمدن صحابہ میں تو اڈے سارے آمدے احسان آبتدا بدلا دنیا دے کے جا رہا ابو بکر تیرے احسان آمدہ بدلا کل قیامت نو اللہ ہی ادا کرے گا ہوا قربان جاما کہ ابو بکر جدے احسان آبدہ بدلا پیغمبر بھی ادا نہ کر سکے کون میرا صدیق ہے جدے بارے پیغمبر نے فرمایا اللہ دا خلیل جناب ابراہیم اللہ دا محبوب جناب ابراہیم ابراہیم نے اللہ دی خلیلی دا حکم دا کر چھڑیا فرمایا ابراہیم اللہ دا خلیل خلیل دا معنی جگری دوست خلیل دا معنی قریبی رفیق خلیل دا معنی ہم سفر خلیل دا معنی ہر باپ تے عمل کرنے والا خلیل دا معنی یاریاں نبانے والا فرمایا خلیل اللہ نے اللہ دیا یاریاں دے اندر حق ادا کیتا وے اللہ دا خلیل ابراہیم میرا خلیل میرا جگری دوست جناب ابو بکر اور جنوں پیغمبر نے فرمایا میرا خلیل میرا دوست ابو بکر وہاں میں قربان جاواں کیری کیری گل کرا اپنے صدیق دے بارے کدھر قرآن آمدہ وے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اللہ فرمان دینے اگر شیعہ تے سن لوے اگر بریلویت تے سن لے اگر دیوبندیت اللہ دا قرآن سن لوے وہابیت تے سن لوے اللہ فرمان دینے امام دا دعویٰ کرنے والوں اپنے آپنوں مومن کہلانے والوں مومنین کہلان والوں اپنے آپنوں متقین کہلان والوں حاجی بنن والوں نمازی کہلان والوں سب تو پہلے نمازہ قبول تد کرانگا حج بیت اللہ دا قبول تد کرانگا عمرہ قبول تد کرانگا صدقہ دیتا قبول تد کرانگا تیرا ایمان ابو بکر جیسا ہوئے قرآن اندہ تیرا ایمان عمر جیسا ہوئے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اللہ دا قرآن نقشہ پہ آکچ داوے اللہ کیوں امام دی گل کرنا ہے ایک دن دا منظر ہے صحیح سننے ابھی داود اندر روایت ہے حقانج تشریف فرمان ہے میرے پیغمبر نے ہم جلام کی تاوے حقا فرمان دینے صحابہ مال چاہی داوے صحابہ اللہ دی راندر صدقہ چاہی داوے اللہ دی قسم میرے نبی دا یار عمر کھڑا ہویا فرمایا محبوبہ عمر مال لے کے آئے گا ابو بکر کھڑے ہوئے نے اور پیغمبر مال منگے حاضر ہونے والا کون ہے اور پیغمبر جان منگے قربان کرنے والا کون ہے میرا ابو بکر دے آقا علیہ السلام نے صدقے دا اعلان کیتا ابو بکر کر گئے نے عمر فرمان دینے آج ابو بکر کو لو میں سبقت لوانگا آج ابو بکر کو لو میں وعدنے کیا لوانگا عمر کر دے اندر جا کے ابدا مال لے آئے نے ابدا کار اندر چھڑائے نے ابو بکر نے انجا پھیرے آوے سارے دا سارا مال کٹھا کر کے میرے پیغمبر دے کول لے آئے نے حق علیہ السلام نے پوچھیا عمر کی لے کے آیا ہے فرمایا سونیا ابدا مال لے آیا وا ابدا کر چھڑایا وا
فرمایا ابو بکر تو کی لے کے آیا وے؟ فرمایا محبوبہ سب کچھ لے آیا وا، ایک سوئی بھی گھر دے اندر نہیں چھڑ کے آیا، اگر گھر اندر چھڑ کے آیا سونے محبوبہ تہاڈا پیار تے اللہ دی محبت چھڑ کے آیا۔ عمر فرماندے نے ابو بکر عمر تیرے کولو کدے بھی اگے نہیں لنگ سکدا۔ کون ابو بکر؟ پھر میں ببال توہل کہنا چاہنا وا حضرت ابو بکر نے مال اندر پہل نہیں کی تھی، ہر کام دے اندر اگر پہلا نظر آئے گا تے بولو کون ہے؟ ابو بکر نظر آئے گا۔ میں پچھلے جمعہ بھی کے آوے بارہ دمانا پہلا وے ابو دمانا، ایتھے ابو والا نہیں کیتا جائے گا، ابو دمانا جس طرح کیتا گیا ابو تراب نٹی دا باپ علی نو کیا گیا، ابو ہریرہ پلیام دا باپ والا جس طرح ابو ہریرہ نو ابو دمانا ابو ہریرہ پلیاں والا ابو تراب علی مٹی والا کعبہ دے رب دی قسم صدیق دے ابو دا کیا معنی کیتا جائے گا؟ بارہ پہلا ابو دمانا پہلے والا ابو بکر صدیق ہر کم چ پہلا، اگر کلمہ پڑھے سب تو پہلے، قرآن پڑھے سب تو پہلے، شگیرت بنے سب تو پہلے، بخاری اندر جدا نبی تو بعد صحابہ ساریا تو پہلے تذکرہ نظر آئے گا، صدیق دا آئے گا، اگر پیغمبر دی بچپن دی یاری اندر نمبر پہلا صدیق دا نظر آئے گا، پیغمبر دی جوانی اندر یاری دا پہلا نمبر صدیق دا آئے گا، ہجرت اندر پہلا نمبر صدیق دا آئے گا، سواری اندر پہلا نمبر صدیق دا آئے گا، رات دے سفر اندر پہلا نمبر صدیق دا آئے گا، قرآن اندر نبی تو بعد اللہ فرماندے نے من النبیین والصدیقین، نبی تو بعد پہلا نمبر صدیق دا آئے گا، اچمانہ تو آواز آئی اللہ فرماندے نے اسا صدیق تینو سارے صحابہ جو پہلا بنایا، صدیق نبی دے سسرا اندرو پہلا سا سیدہ خدیجہ تو بعد پہلا تا فرمایا صدیق فرشتے یاری اندر اسا نمبر پہلا تا کیتا، عرشاں تے یاری اندر اسا نمبر پہلا تا کیتا، قبر اندر سارے صحابہ تو پہلے نبی تو بعد قبر نال بڑی اسا نمبر پہلا تا کیتا، او صدیق دتھے تکر تیرا وس چلے اسا نمبر پہلا رکھیا، جدو تیرا وس ختم ہویا اساڈا وس چلیا، اسا پہلا نمبر تیرا تد بھی رکھیا، اگر موت آوے نبی تو بعد صدیق دا پہلا نمبر ہے، کل قیامت دے دن نبی نو نظر سب تو پہلے جو نظر آئے گا حقام دا تارا بن جائے گا، او دا نمبر پہلا وے، او دا نام صدیق اکبر ہے، کعبہ دے رب دی قسم جو حوض کوثر تے سب تو پہلے نبی دے ہتھوں جام پیوے گا، صدیق دا پہلا نمبر ہے، جدی پیغمبر سفارش کرے گا وہ صدیق دا پہلا نمبر ہے، پھر میں کہا گا دبا دم بس کلندر صدیق دا، اور گج کے بولو صدیق دا پہلا نمبر ہے، کعبہ دے رب دی قسم ہے نمبر عطا کرن والا کائنات دا رب ہے، کوئی شیعہ میرے صدیق دی خلافت تے کیچر اچھالے، کوئی ذاکر صدیق دے امام تے کیچر اچھالے، یہ روح زمین تے
صدیق خلافائے راشدین اندرو پہلا نمبر نہیں جے صدیق دا عشرہ مبشرہ جو پہلا نمبر نہیں جے صدیق دا صحابیت اندر پہلا نمبر نہیں جے صدیق دا وفا اندر پہلا نمبر نہیں جے صدیق دا مال قربان کرن اندر پہلا نمبر نہیں جے صدیق دا جام قربان کرن اندر پہلا نمبر نہیں جے صدیق دا شگردی اندر پہلا نمبر نہیں جے صدیق دی محبت دا پہلا نمبر نہیں جے صدیق دی الفت دا پہلا نمبر نہیں جے صدیق دے پیار دا پہلا نمبر نہیں پھر مصطفیٰ دے نال کوئی پیار کرن والا نظر نہیں آئے گا رات دی وفا نظر آئے گی صدیق دی آئے گی دن دی وفا نظر آئے گی صدیق دی آئے گی اگر نبی دا ہم سفر ہے تے جناب ابو بکر ہے کعبہ دے رب دی قسم ہے جو صدیق جنتی نہیں پھر کوئی کائنات دے اندر جنت والا ہو سکدا ہو گج کے بولو ہو سکدا نہیں جے ہو سکدا امام الانبیاء جناب محمد اور گج کے بولو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے افضل البشر بعد الانبیاء نہیں ترجمے دی سمجھ آئے افضل البشر بعد الانبیاء آقا فرماندے نے اگر نبیوں تو بعد افضل ترین شخص او دا نام ابو بکر جے افضل البشر بعد الانبیاء اللہ ذوالجلال دی قسم کون ابو بکر ایک دن دا منظر میرے پیغمبر نے ہم جسے صحابہ فرماندے نے ہاتھ چک لینے اللہ والی ابتجامہ کر دینے کہ میرے نبی نے فرمایا اے اللہ کل قیامت دا دن ہوئے اللہ میرے ابو بکر نو میرا ساتھ دینا اللہ جڑا مقام جڑا درجہ اللہ جیڑی جگہ میں نو عطا کرے اللہ میرے صدیق نو بھی اللہ میرے نال عطا کرنا اللہ دے نبی نے فرمایا ہجے میرے ہاتھ زمین وال نہیں آئے آسمان نام دے رب نے پہلے جبریل نو کلیا جا میرے پیغمبر نو کہہ دے ہزا تیریاں دعاواں نو قبول کر لے آوے او صدیق واسطے پیغمبرہ ہاتھ اٹھائے نہیں ہاں میرے نبی صدیق واسطے دعاواں کیتیاں نہیں اللہ پاک نے تیریاں دعاواں نو قبول کر لے ہے آقا فرماندے نے اللہ میرے صدیق نو میرے نال درجاتا فرما کعبہ دے رب دی قسم عمر دعا کرے اللہ پیغمبر دا ساتھ دے عثمان دعا کرے اللہ پیغمبر دا ساتھ دے علی دعا کرے اللہ پیغمبر دا ساتھ دے خطیب دعا کرے اللہ پیغمبر دا ساتھ دے اللہ دی قسم صحابہ دعا کر اللہ پیغمبر دا ساتھ دے تابی دعا کر اللہ پیغمبر دا ساتھ دے تبا تابعی دعا منگم تے کہن اللہ پیغمبر دا ساتھ دے ائمت محدث اللہ کولو دعا کر کہن اللہ پیغمبر دا ساتھ دے امیر دعا کرے غریب دعا کرے خطیب دعا کرے امام دعا کرے مقتدی دعا کرے بادشاہ دعا کرے رعایا دعا کرے امت دعا کرے اللہ پیغمبر دا ساتھ دے واہ صدیق تیری عظمت تو قربان جاوا تیرے لئے نبی دعا کر کے کہنے اللہ مینوں صدیق دا ساتھ دے واہ صدیق تیری عظمت تو قربان جاوا پھر میں کیوں نہ کہا سارے صحابہ صدیق نظر آنگے سارے صحابہ سچے نظر آنگے سارے دے سارے صدیق نے صدیق دا مانا
سچ بولنے والے عمر ابن صدیق ہے، عثمان ابن صدیق ہے، علی ابن صدیق ہے، طلحہ زبیر سعد سعید معاویہ ابن صدیق نے، حسن حسین صدیق نے، پھر کعبہ دے رب دی قسم ہے جنہیں میرا اللہ اللہ اکبر ہے، میرا نبی رسول اکبر ہے، اللہ سارے ہم تو بڑا ہے، میرا پیغمبر رسول اکبر ہے، سارے رسولہ نالو عبد شان والا ہے، ایسے طریقے نال صحابہ سارے صدیق نے، پر ابو بکر صدیق اکبر ہے، سارے ہم تو بڑا سچ بولنے والا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ اور میرا صدیق دے سچ بولنے والا وے، کعبۃ اللہ دے رب دی قسم ہے، کون میرا صدیق ہے؟ حج دا کوئی کالا کہہ جاوے ہوتے امام تو پھر گئے نے، پر نانا میرے ویرا اللہ دی قسم ہے، ایک دن دا منظر ہے، صدیق دی وفات دا تذکرہ کرا مکہ دا چونک ہے، تے میرے مصطفیٰ نے فرمایا ہے مکہ والے پڑھ لو نہ کولو لا الہ، او مسجد اقصی اندر آنے والے صدیق دیا پروانے صدیق دا نعرہ گج کے پڑھنا، پڑھو لا الہ، کوئی زبان خاموش نہ رہے، کہو لا الہ الا اللہ۔ ابو جال تے ابو لاب ہم جگہ بردے نے انہا پیغمبر تے پتھر مارنے شروع کر دیتے نے، لوگوں میرے مصطفیٰ دا جرم ہے، قولو لا الہ الا اللہ، ہے سنگ دلانے پیغمبر تے ظلم کی تاوے دسنے والے آنے کہ ابو بکر تیرے یار نو مکہ دے چونک اندر ظالم پہ مار دینے، یار ہووے تے امجدہ ہووے، وفادار ہووے تے امجدہ ہووے، سسر ہووے تے امجدہ ہووے، ہم سفر ہووے تے امجدہ ہووے، جگری خلیل ہووے تے امجدہ ہووے، محبتہ ہون تے امجدیاں ہون، پیار ہووے تے امجدہ ہووے۔ ابو بکر دوڑ دیا مکہ دے چون آکے کافرانو ہمج پچھے اٹھایا وے، زبان غانا میرا صدیق آنداوے، او کافرو کنو پہ مار دے ہو جدہ جرم کیے حتی کو تو لونا رجلا یقولا ربی اللہ، او جرام دا میرا رب اللہ، جرام دا میرا مشکل کشا اللہ، اینا پیغمبر نو چھوڑے آوے، صدیق نو اینا مارے آ، میرے صدیق بے ہوش ہو گئے نے، گھر اندر پہنچایا، ماں ام خیر دودھ لے کے آئیے، لے پتر ہوش آیا، دودھ پی لے جوانا، توجہ کری جملہ ضائع نہ کری، ام خیر فرمان دیا نے، لے پتر صدیق دودھ پی لے، فرمایا ماں اونی دیر دودھ نہیں پیوانگا، پہلے میں نو دسنا میرے پیغمبر دا کی حال ہے، ماں خاموش ہے، میرے ابو بکر نے فرمایا اماں جاؤں میں جمیل کو لو پوچھنا، انہوں میرے پیغمبر دے بارے علم ہے، آقا کے سہالت اندر نے ام جمیل دے کول ام خیر پتھر ٹپ دیا آکے حوال پوچھیا، تے فرمایا ابو بکر تیرے پیغمبر دار ارکم اندر تشریف فرمان ہے، میرے صدیق نے ایک ہاتھ ام خیر دے کندیاں تے رکھیا وے، دوجا ہاتھ ام جمیل دے کندیاں تے رکھیا،
ظالماں نے ظلم دے انتہا کر چھڑیے پر صدیق نے وفا دی انتہا کر چھڑیے صدیق انج قدم کسیر دیا دار ارکم کل پہنچے نے دروازہ کھڑکایا میرے نبی دا چہرہ ویکھیا ابو بکر نے دروازہ کھڑکایا میں قربان جاوا کدھر نبی دروازے تے آ رہے ہیں صدیق پہ آ دروازہ کھول دے تے کدھر صدیق جا رہے نے تے میرے مصطفیٰ دروازہ کھول رہے نے آقا نے دروازہ کھولیا تے سامنے میرے پیغمبر دا چہرہ ویکھیا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا چہرہ تک دینے تے زبان غال نہ لاندینے کل مصیبت بعدک جلالو کل مصیبت بعدک جلالو میرے صدیق نے دروازہ کھولیا تے چہرہ انور تے نظرہ پیا وزوحا دے چہرے نو تکیا کالیا زلفا نو تکیا اپنے یار نو تکیا تے زبان غالال مسکرا کے آمدے نے میرے صدیق نے فرمایا کل مصیبت قربان جاواں صدیق تیرے الفاظ کھولو کل مصیبت بعدک جلالو فرمایا سونیا تو اڈا چہرہ تکے آوے صدیق نو مارا ہی پھول گئی آنے تو اڈا چہرہ تکے ہے صدیق نو غم پھول گئے نے کعبہ دے رب دی قسم امام احمد بن حنبل نے اپنی کتاب اندر لکھے آوے ساری کائنات دا ایمان ایک پلرے اندر رکھ دیتا جائے صدیق دی ایک رات دی عبادت داوی کوئی مقابلہ نہیں کر سکدا اللہ دا قرآن نقشہ کچھ دے او غار چ جاوے اللہ فرماندے نے لا تحزن ان اللہ مانا سونیا غم نہ کر پریشان نہ ہو کعبہ دے رب دی قسم جنوں حوصلہ دین والا کائنات دا رب نظر آئے جدے امام دیا گواہیاں دین والا کائنات دا رب نظر آئے او دے امام دے اوپر شک کیتا جا سکدا اور نہیں جے کیتا جا سکدا میں ایک کالے دا خطاب سن رہا تھا بھائی فہد توجہ فرما میں ایک کالے دا خطاب سن رہا تھا ہمدا صدیق اگر بہادر ہے تے پھر غار چ کیوں چھپ گیا اگر صدیق بزدل نہیں پھر غار چ کیوں لک گیا پھر میں جواب اندر کہنا چاہنا وا کعبہ دے رب دی قسم اگر چھپنا تے لکنا بزدلی ہے تیری کتاباں چ لکھے ہے تیرا امام قرآن لے کے غار اندر چھپ گیا وے 1200 سال دا لمحہ گزر گیا تیری کتاباں دے مطابق تیرے عقیدے دے مطابق شیعہ حضرات دے قول و اقرار دے مطابق شیعہ حضرات دے قلم اٹھانے والے مصنف دے مطابق امنا دا امام قرآن دے 10 سپارے لے کے غار اندر بڑھ گیا نبی پاک تو 200 سال بعد غار اندر چلا گیا قرب قیامت غار اندروں نکلے گا اور صدیق نے تین راتہ غار اندر پیغمبر دا چہرہ تکیا صدیق 3 دن غار اندر رہے اگر غار اندر رہنا بزدلی ہے تیرا امام 1200 سال دا غار اندر چھپے ہے لت پکڑ کے کٹنا بار جے بزدلی چھپنا ہوئے اپنے امام دے بارے کی کمیں گا اور صدیق چھپیا رب دے حکم نال صدیق چھپیا پیغمبر دی جان بچانے دی وجہ نال صدیق چھپیا
چھپیا وفادار بن کے کعبہ دے رب دی قسم تیرا امام کدے تو ڈر کے کنوں لے کے غار چ بڑھ کے چھپ کے 1200 سال دا بیٹھا وے اگر صدیق دی صداقت تے بکواس کرے گا میں صدیق دی وفا دا تذکرہ کراں گا صدیق نو جھوٹا معاذ اللہ کہے گا میں تینوں لعنتی کتا کہاں گا تینوں کذاب کہاں گا اگر چھپنا بزدلی ہے تیرا امام 1200 سال دا کیلین بیٹھا وے او صدیق دیا تین رابطان دے بارے تو ویک کے کہہ دیتا صدیق بزدلے کعبہ دے رب دی قسمیں صدیق دیا تین رابطہ پر لیا اور پر صدیق دا بدر دے اندر تلوار چلانا پر میرے صدیق دا احد دے اندر تلوار چلانا صدیق دی جرت دا صدیق دی بہادری دا صدیق دے ایمان دا صدیق دی محبت دا صدیق دے عقیدے دا نعرہ لانا جاننا با صدیق اگر بزدلے پھر دسنا احد دے میدان اندر پیغمبر دا وفادار کون ہے گج کے بول ابو بکر حنین دے میدان اندر نبی دے واسطے جو تلوار لے کے کھڑا ہوئے اور کون ہے جو خندق اندر نبی واسطے تلوار لے کے کھڑا ہے اور کون ہے جو تبوک اندر نبی واسطے تلوار لے کے کھڑا ہے کون ہے میرا صدیق اور جن نے ڈنگ کھا کے بھی وفا کیتی ہے اور جو ڈنگ کھا کے قدم نہ ہلاوے انہوں بزدل کہ آ جاندہ ہاں گج کے بولو انہوں بزدل کہ آ جاندہ نہیں کہ آ جاندہ جو صدیق بزدل ہے پھر کوئی بہادر کائنات اندر نظر آ سکدا ہاں گج کے بولو کعبہ دے رب دی قسمیں بائی جماعت الثانی نو میرے ابو بکر دی وفات دا دینے حج دے دن جناب صدیق اکبر اس دنیا کائنات نو چھوڑ کے چلے گئے حج دے دن میرے صدیق دے صحابہ یتیم ہو گئے میں پھر کہاں گا اسلام دی عمارت کھڑی ہے پہلی اٹ صدیق ہے اگر صدیق دی عظمت تے حملہ ہوئے گا اسلام دی ساری عمارت تے حملہ ہوئے گا اگر صدیق دی مینارہ بے اسمام دا اگر صدیق دے امام تے کیچر اچھلے گا اور صدیق دی صداقت تو بعد عمر دے امام تے بھی کیچر اچھالیں گے کعبہ دے رب دی قسمیں میں تے علی دا بھی غلام ہاں میں حسین دا بھی غلام ہاں حسن دا بھی غلام ہاں 1,46,000 صحابہ دے غلام ہاں جڑے پیغمبر دے غلام نے ساڈے امام نے جو پیغمبر دے صحابی نے ساڈی اکھیاں دے تارے نے جو پیغمبر دے صحابہ نے سانو جان تو پیارے نے جو پیغمبر دے صحابہ نے کعبۃ اللہ دے رب دی قسمیں مہاجر نے انصار نے والسابقون الاولون نے پہلے آن والے بعد اندر آن والے شہید ہون والے طبی موت نال اموات دے نال ملن والے جو شہید ہو گئے ہسی انہاں دے بھی نوکر ہاں جو دنیا چھڑ گئے ہسی انہاں دے بھی نوکر ہاں جو صحابہ نو بھونکے گا انشاءاللہ ہسی انہاں واسطے میدان سجاوا گے انہاں واسطے میدان عمل اندر آوا گے آخری گل کرا وہ صدیق کون ہے اللہ دی قسم ہے جو نبی تو بعد مسلح رسول دا امام بن جاوے وہ صدیق کون ہے جو پیغمبر دی ہر سنت نو زندہ کرے تو باب فدق دا صدیق دے امام تے کھیچر اچھال لاوے صدیق نے باب فدق سیدہ فاطمہ نو نہ دیتا فاطمہ نو اپنے دروازے تو خالی موریا صدیق دے امام تے کھیچر اچھال لے اس نقطے نو سامنے رکھ کے فاطمہ خالی گئی ہے پر کعبہ دے رب دی قسمیں سیدہ فاطمہ نو میرے مصطفیٰ نے بھی ایک بار خالی کلیا لا میرے نبی تے فتوہ سیدہ فاطمہ یا
محبوبہ غلام آئے نے کچھ غلام دو میرے پیغمبر نے فرمایا غلام سارے تقسیم کر دیتے گئے سیدہ فاطمہ خالی موریا لگام نبی تے فتوہ جو صدیق تے لانا ہے میرے صدیق نے ساری زندگی مال کھاتا نہیں صدیق نے مال دیتا ہوئے مال رکھیا نہیں مال قربان کیتا ہے اور جنہیں ساری زندگی اپنے گھر اندر ایک سوئی نہ رکھے اور سیدہ فاطمہ دا حق کھا سکدا نہیں بولے وہ کھا سکدا پھر کہن والا ہوندا اور جن نے گھر بار سب دین تو لٹایا ہے اور جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کی میں حق بی بی فاطمہ دا کھایا ہے اور جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کی میں حق بی بی فاطمہ دا کھایا ہے بندہ بان بھنگے ہمیں چولا نہ مار کر لے تو نبی دے صحابہ نال پیار کون ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن دا منظر ہے حضرت ابو بکر دی طبیعت خراب ہون لگ جاندی ہے 22 تاریخ ہے بھائی میرا عمر نکلے آوے اسلم غلام نالے عمر فرماندے نے میں اج ابو بکر دا حال پوچھے آواں چل دے آ غلام اسلم آندہ عمر ہے گھر دا دروازہ او دروازہ پہ جتھے پیغمبر دا یار ابو بکر رک گئے ہمانو کھانا کھلایا کردہ عمر پہ ہاریا آمنا ماندہ حال پوچھ لے عمر نے دروازہ کھڑکایا مندکل باب کھونے دروازے تے فرمایا عمر ابن خطاب دروازہ کھولے آوے عمر فرماندے نے ہمہ پہ آریے دسنا تیرا کی حال ہے آم دیان والے اللہ دی قسم ہے جرا نبی دا ایک یار آیا کردہ سی میں نو کھانا کھلاندا آج کنے دن ہوئے نے ہمہ پکھا برداشت کر رہی ہے دسنا نبی دے یار دا کی حال ہے عمر نے آٹا گنے ہے روٹی پکائیے ہمہ دے منہ اندر پائیے مار شاول چیڑا چکے ہے آندیو آن والے تیرے ہاتھوں نہیں آن والے تیرا انداز ہو نہیں آن والے تیریاں محبتہ ہو نہیں انہوں پتا سی مان دے دند کوئی نہیں ہوتے اپنے منہ اندر نوالا پا کے نرم کر کے بڑی مان دے منہ چپایا کردہ عمر تینوں تے پتہ ہی نہ چلیا اماں دے دند بھی ہے نک نہیں پر عمر گل سن لے حج تکر مانو پوچھنی سا نام دس خاموش رہندا سی میں پوچھنی سا وقت دا حکمران ہے کدے بولیا نہیں تو دروازہ کھڑکے ہے اتنا بڑا نام دسے آئی عمر ابن خطاب حج تکروں نے مینو نام نہیں دسے انی دیر دا وقت گزرے ہے خبران دین والے آنے خبران دیتی آنے ابو بکر دنیا چھڑ گئے نے ابو بکر تے موت آ گئی ہے موت دا وقت ہوئے اللہ ذوالجلال دی قسمیں میں تے کتاب اندر پڑھے ہے میرے صدیق تے موت والیا کری آ رہی آنے ابو بکر نے اوہی لفاظ اپنی زبان چو ادا کیتے نے جڑے میرے مصطفیٰ نے کیتے آقا نے موت تو پہلے فرمایا اللہم سکرات الموت ابو بکر نے بھی فرمایا آقا نے فرمایا اللہم غمرات اللہم بالرفیق الاعلی ہے شاہ موت دیا سختیاں بریانے میرے صدیق نے بھی فرمایا بیٹی ہے شاہ
او دیاں سختیاں بڑیاں نے میرے پیغمبر نے اپنا ہاتھ پیو پیو کے اپنے سینے تے اپنے متھے تے لایا تے نال آقا فرماندے نے قل اعوذ برب الناس مالک الناس صدیق نے بھی لایا تے نال آندے نے اللہم سکرات الموت وفی غمرات الموت اللہم بالرفیق الاعلی اے شاہ اے موت دیا سختیاں نے دے کولو میرا پیغمبر نہ بچیا ابو بکر بھی نہیں بچے گا کھول سید عائشہ فرماندیا نے آج ابا جان عائشہ نو یتیم کر کے جا رہے ہو فرمایا پتر عائشہ چپ کر جا تینوں نہیں پتا اللہ دیا تقدیر اندر کدے کسے دا زور نہیں چل دا عائشہ اللہ دیا تقدیر کوئی طاقت نہیں رکھ دا عائشہ گل سن لے اگر موت نے مینو تیری وجہ نال معاف کرنا ہے پھر سیدہ فاطمہ دی وجہ تو باب محمد تے موت نام دی ہے موت تے دا نام ہے اللہ نے قرآن چکیا اِنَّا جَلَ اللَّهِ اِذَا جَاءَ لَا يُؤَخَّرُ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ اِذَا حَضَرَ أَحَدَكُمُ الْمَوْتُ الْمَوْتُ قدول كل نفس شاربوها القبر باب كل نفس داخلوها ہماشا فرمان دیا نے میرے نبی دنیا تو جان لگے حجرہ میرا بستر میرا وے صدیق دنیا تو جان لگے فرمایا گود میری ہے جس طرح میں اپنے پیغمبر دا سر گود اندر رکھے ہے میں صدیق دا بھی سر میری گود دے اندر ہے آخری وقت میں اپنے نبی نو دم کیتا میرے بابا دنیا تو جا رہے نے آخری وقت میں اپنے بابے نو دم کیتا فرمایا میرے نبی دی موت تو پہلے 40 دن پیغمبر نو پہلے بخار ہویا صدیق نو بھی بخار ہویا میرے نبی نو 2 سال پہلے موت تو زہر پلایا گیا صدیق نو بھی پلایا گیا خوابہ دے رب دی قسمیں عائشہ فرمان دیا نے ہم جا آستا آستا میرے ابا جان دے بدن اندر اور روح پرواز کر گئی کھو امنا للہ آگی وَإِمْنَا إِلَيْهِ رَاجِعُونَ ہم عائشہ فرمان دیا نے میرے نبی تو 2 سال بعد حج پھر غم تازہ ہو گئے حج پھر پتا پانی ہو گیا حج پھر پیغمبر جی میں دنیا چھڑ گئے عائشہ روندی نظر آئی حج صدیق دنیا چھڑ گئے نبی دے یار روندے نظر آئے کون ابو بکر جدے بارے پھر میں کما گا اور نبی تو 2 سال پہلے موت تو زہر دین والی یہودن عورت صدیق نو زہر دین والی 2 سال موت تو پہلے یہودن عورت کعبہ دے رب دی قسم میرے مصطفیٰ دا نواسا حسین کربلا چ شہید ہویا خلافت دی وجہ نال صدیق دا نواسا عبداللہ بن زبیر شامیہ نے شہید کیتا خلافت دی وجہ نال پیغمبر دے نواسے دا سرطن تو جدا ہویا صدیق دے نواسے دا سرطن تو جدا ہویا کعبہ دے رب دی قسم صدیق دے نبی نے 14 دن پہلے بخار ہویا صدیق نو 14 دن پہلے بخار ہویا نبی نے اپنا خلیفہ موت زندیا مسلح رسول تے صدیق نو کھڑا کیتا صدیق نے اپنا خلیفہ اپنی زندگی اندر عمر نو کھڑا کیتا نبی تے موت آوے نبی مسواک پسند کرن صدیق تے موت آوے صدیق مسواک پسند کرے نبی تے موت آوے ماں شادی گو دے صدیق تے موت آوے ماں شادی گو دے صدیق تے نبی تے موت آوے جنازہ ماں شادی گھر اٹھایا گیا صدیق تے موت آئی جنازہ 4 پائی ہوئے اتھے
2 سال پہلے پیغمبر نو لٹایا گیا جگہ ہووے جتے 10 صحابہ نے درود و سلام پڑھیا اج جگہ بھی ہووے جو صحابہ آئے صدیق دا چہرہ تکیا کعبہ دے رب دی قسم او صدیق جو سیدہ فاطمہ دا جنازہ پڑھاوے او صدیق جنوں امام علی نے جنوں امام منیا قوم صدیق جدی وفات تے عمر رویا قوم صدیق جدی وفات تے عثمان روئے قوم صدیق جدی وفات تے علی رو کے فرمایا علی نو انج لگدا جویں نبی دا یار نہیں جس طریقے نال نبی دا چہرہ تک کے علی دا دل غم زدہ ہویا اسی طریقے نال صدیق تیرا چہرہ تک کے علی دا دل غم زدہ ہویا فرمایا صدیق قسمت والا وے مقدر والا وے نصیب والا وے الفت والا وے رفت والا وے شام والا وے مقام والا وے اور نبی فوت ہوئے حجرے دے اندر قبر بنی نبی فوت ہوئے دفن ماں بینا بیتی ومنبری روزتم من ریاض الجنہ جنت دفن ہوئے صدیق تو وفات پائی تیری قبر جنت بن جائے جو چلے زندہ جنت اندر جو فوت ہو کے دفن ہوئے جنت اندر پھر انہوں کوئی جہنمی کہہ سکدا اور جو چلے معاشا دے حجرے چاہوے وہ حجرہ جنت دا ٹکرا وے جدی بیٹی دا گھر جنت دا ٹکرا بن جاوے جدی بیٹی دے گھر نو اللہ جنت دا حصہ کوے صدیق نبی تو بعد اگر پہلی قبر پہلی ملاقات ہوئی ہے صدیق نال ہوئی ہے کعبہ دے رب دی قسم ہے نصیبہ لکھنے والا گج کے بولو کون ہے اور نصیبہ لکھنے والا کائنات دا رب صدیق سب جب دفن ہوئے کل قیامت دا دن ہوئے گا خبرہ پھٹن گیا صدیق دا سب تو پہلے پیغمبر چہرہ تکے گا صدیق پیغمبر دا چہرہ تکے گا اور جو دنیا تے رہ کے ساری زندگی ایک دوجے چہرے تو جدا نہ ہوئے جو قبرہ چٹھن گے ایک دوسرے دے چہرے تو جدا نہ ہون گے پھل سراب تے کائنات پھل جائے گی صدیق تے نبی دا یار کٹھے گزرن گے نبی تے صدیق بقی اندروں نکل کے میدان عرفات اندر جان گے کٹھے ہون گے پھل سراب تو گزرن گے کٹھے گزرن گے حجدہ کوئی کالا چمیار ملا ملوانا صدیق دی صداقت تے شک کرے نہیں کرم دواگا کعبہ دے رب دی قسمیں کوئی پاکستان دا حکمران ہووے کوئی پاکستان دا جج ہووے کوئی پاکستان دا جنرل ہووے کوئی پاکستان دا کرنل ہووے کوئی پاکستان دا امام ہووے کوئی بیت اللہ دا امام ہووے کوئی مسجد نبوی دا امام ہووے کوئی مسجد حرام دا امام ہووے کوئی مسجد اقصی دا امام ہووے ساری کائنات دے ایمان ایک پلرے اندر صدیق دا ایمان ایک پلرے اندر کوئی مقابلہ نہیں کر سکتا میں اپیل کرنا چاہنا حکمرانوں انہا کتیا دیا زبانہ نو لغام دو انشاءاللہ اگر نہیں دو گے افواب دے حکمران ناگے اپیل کرنا چاہنا آج ہر ایک نو اپنے اقتدار دا نشا ہے کوئی ایم پی اے دی سیٹ واسطے لڑتا مرد ہے کوئی ایم این اے دی سیٹ واسطے کوششہ کرد ہے کوئی اپنی وکالت واسطے بل پاس کروند ہے اور توڑیا کلمہ توڑیا کوششہ توڑیا طاقتہ صدیق دی صداقت واسطے کیوں نہ ہلیا توڑیا زبانہ صدیق واسطے کیوں نہ بولیا میں گواگا جو صدیق نو کافر کہندہ او پلے درجے دا
کافر ہے جو صدیق دے امام تے شک کردا بے ایمان ہے جو صدیق دے عقیدے تے شک کردا وے گندے عقیدے والا وے جو صدیق دی الفت تے شک کردا ہے ہی حلالی نہیں صدیق کل بھی جمتی سی صدیق آج بھی جمتی ہے صدیق کل بھی اصحاب امام الاصحاب سی صدیق آج بھی امام الاصحاب ہے صدیق کل بھی امت مسلمہ دے امام سن صدیق آج بھی امت مسلمہ دے امام نے صدیق کل بھی کافرہ لئی ننگی تلوار سی صدیق آج بھی کافرہ لئی ننگی تلوار ہے صدیق کل بھی شیطان واسطے ایک امام دی مضبوط دیوار سی صدیق آج بھی کافرہ واسطے امام دی مضبوط دیوار ہے کوئی مور کھنڈے دے اندر کوئی کالا چوک اندر آکے صدیق نو پھونکے گا او دی زبان نو کھچ لتا جائے گا جو صدیق نو پھونکے گا کعبہ دے رب دی قسمیں گولیاں نال اڑا دیتا جائے گا ہر چیز دی توہین گوارا کرا گا ماں نو گالی کٹ گوارا کرا گا میرے باپ نو گالی کٹ گوارا کرا گا صدیق نو گالی دوے گا اسی گوارا نہیں کرا گے صدیق دے امام تے کیچڑ اچھالے گا مر جاوا گے کٹ جاوا گے جیلت جاوا گے سولیات تے چڑھ جاوا گے صدیق دے امام تے شک کرم دینا گج کے بولو کرم دینا انشاءاللہ یزدانی زندہ رہا تیری مور کھنڈے دی آواز تیرے ماں بارے تکر محدود کر کے چھٹے گا انشاءاللہ کعبہ دے رب دی قسمیں میں زندہ رہا پورے مور کھنڈے اندر کوئی کتا صدیق نو پھونک سکے گا اور تواڈی موجودگی اعلان کرنا چاہنا تکفیری کہنا کیا کوئی پرواہ نہیں دہشت گرد کہنا کیا کوئی پرواہ نہیں اگر انتشار کرنے والا کہنا کیا کوئی پرواہ نہیں صدیق دی صداقت بیان کرنا اگر انتشار ہے میں انتشاری سے صدیق دی الفت بیان کرنا اگر فتنہ ہے میں فتنے باز سے صدیق دی محبت دا ترانہ پڑھنا دہشت گردی ہے نہ دہشت گرد سے ہسی بعد آماگے اور گج کے بولو باز آواگے نہیں آواگے میں کائنات دے قانون نانو مصطفیٰ دے قانون ماننے والے دا اعلان سنانا چاہنا وا ہو دی محبت اندر کہنا چاہنا وا اگر صدیق نو سچا کہنا جرم ہے میں مجرم سہی صدیق نو خلیفہ بالفضل کہنا مجرم ہے میں مجرم سہی صدیق نو اول نمبر دا نبی تو بعد افضل البشری باپ دلم بیا کہنا جرم ہے میں مجرم سہی اے جرم میں اعلان کرا گا اے جرم میں مور کھنڈے دے بازار کرا گا اے جرم ملکہ باپ دی بس صدق سچ کرا گا اے جرم شیشن کورٹ کھلو کے میں کرا گا اگر پاکستان دی ہائی کورٹ صدیق واسطے بلام دی ہے میں ہائی کورٹ کھلو کے اے جرم صدیق دی صداقت تا کرا گا اگر سپریر کورٹ صدیق واسطے بلاوے میں سپریر کورٹ کھلو کے صدیق دی صداقت تا جرم کرا گا اگر نبی دے یاراب دا ڈٹکا بجانا جرم ہے جرم کرا گا اگر صدیق نو نبی دا ہم سفر ہم یار ہم بازار ہم غار ہم قرآن ہم حدیث ہم سفر کہنا جرم ہے میں جرم کرا گا لگا کری چلا گولی سمنا حاضر ہے لا پیرس بیڑیا وجود حاضر ہے لگا تختہ دار چرم واسطے تیار ہاں
مر جاواگا کٹ جاواگا تے لب جاواگا صدیق دی شام تے ایک آج بھی گوارا نہیں کراگا مسجد اقصی اندر رکھنا جمعہ واسطے رکھ نہیں رکھنا کوئی پرواہ نہیں مینو تیریا پولیسیا دی اگر یہ تامی ہے منبر تے آئے گا کہے گا صدیق دا دشمن کافر ہے فاروق دا دشمن کافر ہے عثمان دا دشمن کافر ہے صدیق نو جو ممدہ بولے حلالی نہیں کافر ہے گھمدہ جاوا گا اور یہ دانی نو کوئی مسجد والے نہ رکھن میں چوکا چکھلو کے کہاں گا صدیق کل بھی جمتی ہے بولو آج بھی ہاں صدیق کل بھی مومن ہے گج کے بولو آج بھی ہاتھ چوک کے بولو پیچھے تکر بولو صدیق کل بھی مومن آج بھی اور صدیق دا دشمن کل بھی کافر تھی آج بھی گج کے بولو کل بھی کافر تھی آج بھی بولو کافر ہے دعائی پوے کل بھی کافر تھی آج بھی بولو کافر ہے صدیق کل بھی مومن تھی آج بھی مومن ہے اور نبی دے یار وفادار اور نبی دے یار سچے ہم سفر انشاءاللہ اللہ کو دعا کرنا انشاءاللہ کوئی بھی گوارا نہیں کرے گا ہو دے سامنے کوئی صدیق نو پونک جائے انشاءاللہ ہیڈا امام ساڑی غیرت گوارا کر دی اور بولو کرے گی ہسی امن دے دائی ہاں امن خراب نہیں کرنا چاہتے جدو صدیق نو پونکیں گا پھر ہسی امن نہیں بیکھاں گے کل بھی صدیق جمتی سی انشاءاللہ آئندہ جمعہ ہوئے گا میرے کئی ساتھیاں بھائیاں نے کہا شان علی رضی اللہ تعالی ہن ہو دے حوالے نہ لوئے گا کھیدے تے شان ہے ہاں بولو علی دے منن نہ لے ہو ہے نہ کہوے مولوی ابو بکر کردہ علی نہیں کردہ انشاءاللہ اللہ زندہ رکھیا آئندہ جمعہ علی ہوئے گا ہسی انہوں بھی منیا جنہیں صدیق نو منیا ہسی انہوں بھی منیا صدیق نے جنہوں منیا خدا نام علی ہے انشاءاللہ آئندہ جمعہ حضرت علی شیر خدا رضی اللہ تعالی ہن ہو دے حوالے نال ہوئے گا سارے ساتھی وقت نال تشریف لانا وآخر دعوانا ان الحمدللہ